اور نبی دے امتیو نبی دے کول ایک صحابی بیٹھا ہے اس طرح کر کے نا او دا پتر بھی کول ہے ہاں جی او دا بیٹا بھی کول بیٹے نے چک چک کے جھولی چ باندا ہے تے بچی نیڑے ہوندی تے اونوں پھڑ کے باہر پیچھے کر کے نبی علیہ السلام یہ منظر ویندے نے آقا نے جب دو تین دفعہ بیٹی نو پیچھے کیتا بیٹے نو اگے کیتا آقا فرماندے نے لگدا تیرے وچوں بدواں عرب تے بدواں دے جراثیم اجے بھی نہیں گئے ظالمہ بیٹی نو پیچھے کرنا تے بیٹے نو چک چک کے جھولی چ باننا نبی علیہ السلام دی حدیث بالکل حق تے مبنی ہے اور جنہ پیار بیٹیاں نو ہوندا جے اتنا پیار بیٹیاں نو نہیں جے ہوندا میں صحیح گل تھانوں دس رہا میرے 5 بیٹے نے لیکن مینوں اللہ نے 2 پوتیاں عطا کی تھیں بڑی جڑی ہے وہ ماشاءاللہ 2-2.5 سال دی میں جدوں ہونا ہے وہ اتنا پیار کر دی انہوں وکھری محبت پیار اے بیٹیاں اے پوتیاں اے پوتے اے نواسیاں انہاں دا وکھرا ہی پیار ہوندا ہے میرے بھائیو ماں باپ دے دکھ نو پتر برداشت کر لیندے نے بیٹیاں کو برداشت نہیں ہوتا ایک سچا واقعہ تھانوں لگا سنان ایک بندہ دنیا تو فوت ہویا او دی مربیاں چ زمین سارا کچھ بیٹیاں نو دے دیتا ہے ایک بیٹی انہوں کچھ نہیں دیتا ایک بندہ آ گیا باپ فوت ہویا ہے انہیں جنازے تے کیا بھی گل مختصر ہے میں اس وقت تک اس بابے نو دفن نہیں ہوندے نا میں تے کو 30 لاکھ روپیہ لینا جب تک یہ قرض نہیں دیو گے بیٹے کنے 6 بیٹی کنی 1 تے جنہاں دے نام زمین الاٹ کیتی سی لکھاں کروڑاں دی سارے ہی منہ پھیر گئے کوئی پتر اگے نہیں ہویا تے بیٹی نو گھر چ پتہ لگدا ہے کہ میرے ابو نے فلاں بندے دا 30 لاکھ روپیہ دینا تے بیٹی جنازگاہ دے اندر ہی آ جاندی ہے آن کے اپنا زیور دیندی ہے پیسے دیندی ہے آندی اللہ والے آ میرے ابو دا جنازہ پڑھن دے باقی جڑے پیسے رہ گئے نے میں اپنا مکان ویچ کے تینوں وہ بھی دے دیاں گی جنہ پتران دے نا اینی جائیداد کیتی ہے اونا پتران نو نہ غیرت آئی نہ شرم آئی وہ بھی ویچی کھلوتے نے لیکن بیٹی نے آن کے سارا کچھ لا کے دے چھڑیا ہن وہ بندہ کی آندا ہے آندا ہے میں 30 لاکھ بالکل لینا نہیں سی بلکہ تواڈے پیو دا دینا سی تے میں وینا سا پیا بھی کیڑا بندہ کیڑا منڈا ہے کیڑا بچہ جڑا کہ ہو کے کہے گا میں انہوں حقیقت جو دی اولاد سمجھا تے بیٹیاں نے منہ پھیریا فرمایا تو اپنے باپ کی بیٹی ہو کے سارا کچھ دین تے تو قربان دین تے مجبور ہو گئی ہے لہٰذا یہ 30 لاکھ نہ تیرے بھراواں دا نہیں ہے 30 لاکھ تیرا ہے یہ تیرے باپ دا میں دینا سی دی امانت ساڈے موجودہ معاشرے صاحب لا لو کتنے لوگ نے بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی میں تے چونکہ پورا پاکستان گانا دے پھرنا وا ہزاراں واقعات سامنے ہوندے ساری جائیداد کلہم بابے نے بیٹیاں نو دتی لیکن بابا جی اوتھے نماز تہجد کم نہیں جے ہونی اوتھے تیریاں نمازاں روزے کم نہیں ہون گے اگر تو بیٹیاں دا حق بیٹیاں نو دے کے ٹر گیا قیامت دے دن اس زمین کے 7 توق جہنم دی آگ دے بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان تو کی سمجھنا اپنی قبر بھاری نہ کر اپنی اولاد دے اندر انصاف پیدا کر میں اگلے دن ایک بابا ویکھیا تکبیر اولا دا نمازی صف اول دا نمازی تے پٹواری بھی جا کے آندا ہے اے میریاں 3 بیٹیاں نے کاغذات چ مار چھڑ جننے کو چاہ پانی لینی ہے تے لے لے تکبیر اولا دا نمازی قرآن نے کیا لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ بیٹی دے ایک کی ساتھ مذکر دا او ظالمہ تینوں رب نے ڈبل دیتا ہے تے ڈبل لے کے بھی راضی نہیں او دا ایک بھی کھونے او دا ایک بھی وارا نہیں کھاندا دنیا دا سب تو بڑا
ਗੁਨਾਹਗਾਰ ਇਨਸਾਨ ਹੋਏ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦਾ ਹੱਕ ਮਾਰ ਕੇ ਆਪਣੇ ਘਰ ਚ ਲਿਆਉਂਦਾ ਹੱਕ ਵਾਲੇ ਨੂੰ ਉਹਦੇ ਹੱਕ ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਕਰ ਦਿੱਤਾ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵਾ ਯੌਮ ਨਹਸ਼ੁਰੁਲ ਮੁਜਰਿਮੀਨ ਯੌਮਇਜ਼ਿਨ ਜ਼ੁਰਕਾ ਇਹ ਜਿਹੜੇ ਮੁਜਰਮ ਨੇ ਲੋਕਾਂ ਦਾ ਹੱਕ ਛੀਨਣ ਵਾਲੇ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕਰਾਂਗਾ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨੀਲੀਆਂ ਤੇ ਪੀਲੀਆਂ ਹੋਣਗੀਆਂ میرے بھائیو حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہو سلاس بنات فصبر علی لؤوائہن وزرائہن وسرائہن ادخلہ الجنت بفضل رحمتہ ایاہن فرمایا میرے محبوب فرماندے نے جدیاں 3 بیٹیاں نے او دے تے صبر کردا ہے پھر انہاں نو جگہ دیندا ہے انہاں دی پرورش کردا ہے انہاں نو پالدا ہے انہاں دے حقوق دا خیال رکھدا ہے آقا فرماندے نے ادخلہ الجنہ بفضل رحمتہ اللہ قیامت دے دن اپنی خاص فضل تے رحمت نہ اس بندے نو اللہ جنت چ داخل کر دے گا سبحان اللہ سبحان بفضل رحمتہ صرف رحمت ہی نال فضل بھی شامل کیتا رب نے اپنے فضل تے رحمت نہ اللہ اس بندے نو جنت دا ایک صحابی کہن لگا اللہ رسول جدیاں 2 ہون فرمایا جدیاں 2 وی نے انہاں نو پالدا ہے انہاں نو جوان کردا ہے انہاں دی تربیت کردا ہے انہاں دیاں شادیاں کردا ہے فرمایا دی پرورش کرنے والا بھی جنت چ جائے گا تے جنت چ میرا ساتھ بھی اللہ دے گا ایک صحابی آندا اللہ رسول جی دی ایک ہوئے فرمایا ایک بیٹی دی پرورش کرنے والا بھی جنت دے اندر میرے نال ہی ہوئے گا سبحان اللہ سبحان اللہ میرے بھائیو آؤ نہ ذرا غور نہ سنو میں ایک حدیث اور لگا بیان کرن حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یہ بھی حدیث ہے یہ واقعہ دجا ہے ادھر بھی ایک بی بی آؤندی ہے تے 2 بیٹیاں لے آؤندی ہے نال 2 بیٹیاں نال نے اماں عائشہ دے گھر آؤندی ہے ماں جی فرماندیاں نے میں 3 کھجوراں نے اوتھے ایک کھجور سی بخاری مسلم دی ایتھے 3 نے اماں جی فرماندیاں نے ایک ایک اودیاں بیٹیاں نو دینیاں تے ایک میں اس بی بی نو دے دیاں بیٹیاں نے اپنی اپنی کھجوراں کھا لیاں تے ماں دے کولوں مطالبہ شروع کر دیتا ہے تے ماں نے اپنے والی کھجور دے 2 ٹکڑے کیتے ایک او دے منہ چ پا دیتا ہے تے ایک او دے منہ چ پا دیتا آپ کھاتے ہی نہیں اماں جی فرماندیاں نے میں منظر وینی ہاں جگاں دے پیر آوندے نے میں سارا واقعہ سنانی ہاں تے آقا فرماندے نے ان اللہ قد اوجب لها بہل جنت او آتک بها من النار جگاں دے پیر فرماندے نے عائشہ رب نے اس بی بی تے اپنی جنت نو واجب کر دیتا ہے تے جہنم دے کولوں اللہ نے اس بی بی نو آزاد کر دیتا ہے وہ اپنی بیٹیاں نہ اینا پیار کر دیے بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو جنت واجب ہو گئی ہے جہنم دی اگ تو بی بی آزاد ہو گئی الادب المفرد دی روایت ہے لقد رحمہ اللہ برحمتہ صبیہا اپنی 2 بچیاں تے اونے رحم کیتا اللہ نے اس بی بی تے رحم کر دیا سبحان اللہ سبحان اللہ اس واسطے میں کہنا ہوں وا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا 2 بیٹیاں من آلہ جاریتین 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا ہویا ساتھ نصیب نبی دا پر اعلی رتبے پا گیا اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی
اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا مرشد میرا تیرا سی گل کل جگ نو سونا سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او آلہ رتبے پا گیا بیٹی روندی تے کرلان سی بیٹی روندی تے کرلاندی سی رو رو کے ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا جے دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا دو بیٹیاں لاہوریو دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا نالے پالے گا خوب سنبھالے گا وہ آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی ماں لوگو ہندی اپنی اپنی تھاں لوگو اے بندی اے جنت دی چھاں لوگو سونا پاک نبی رتبے عطا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھول لوگو جیڑے مول نہ ملے جیڑا مول نہ بازاروں ملے مول لوگو جیڑا ملے نہ بازاروں مول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو جیڑا ملے نہ بازاروں مول لوگو یہ تے ہیرا ہے انمول لوگو پس سروری مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا آئیے ذرا غور کیجئے قرآن وال حضرت موسیٰ علیہ السلام اللہ اکبر کبیرہ نبی موسیٰ علیہ السلام گئے نے مدین دا علاقہ تے ویکھیا پوری قوم اپنے اپنے ڈنگرانو بکریانو پانی پلا رہی ہے تے نبی موسیٰ علیہ السلام اگے ہو کے آندے نے نی میریو بیٹیو تھوڑا باپ کوئی نہیں تھوڑا ویر کوئی نہیں تے جدوں دکھی دل جڑے نے وہ چھیتی ڈول پیندے نے نبی موسیٰ علیہ السلام پوچھ دے نے تے دوویں پینا رو پیندیاں نے قرآن آندہ وَلَمَّا وَرَدَ مَا بَنِيَ مَا مَدِيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ اللہ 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 جنہ پہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ جنہاں نو نریاں بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے عطا فرما اللہ نورینا اولاد رلمی ملوی بارش پا اللہ اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں دے جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے بھی قرآن آندہ ہے وَلَمَّا وَرَدَ مَا مَدِيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ مدین دا علاقہ کوئیں دے اتے پوری قوم پانی پلا رہی ہے یہ بچیاں دو پیچھے کھڑیاں نے نبی موسیٰ نے تسی نہیں پانی پلان ڈیاں فرمایا وے اللہ والے اینا دا ودیا پانی اسی اپنے جانورانو پیانیاں وہاں او جڑا بوک ہے ساڑھے کولو پانی نکالیا نہیں جاندہ تے نبی موسیٰ علیہ السلام فرمان دینے تھوڑا ویر کوئی نہیں موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آئیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں
اگے ہوندا سی نال او ساڈے تے ساڈا باپ پیارا موسیٰ کیا ہون نہیں ہوندا تہاڈا باپ پیارا تے بچیاں کی آندیاں بچیاں دیاں نے سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے ہن آئی سخت ضعیف بڑے پا موسیٰ نو بیٹیاں کی آندے نے باپ ساڈا ہن بڈرا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی ہے کل علاقہ دشمن ساڈا ہے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا باپ ساڈے دا ایہی قصور ہے کہ ایکوئی رب پجیندا اللہ اللہ نبی موسیٰ علیہ السلام نے او جڑا بھوکا 40 بندے کٹ دینے کلے نبی موسیٰ ہی کٹ چھڑے تے بکریاں نو پانی پیاندے نے بکریاں پانی پی کے رج گئیاں